لو جی شیخ الدائم میں چلاتا جی. ہاں جی شروع ہو جاؤ بس. میری الفت مدینے سے یوں ہی نگی میرے آقا کرو میرے آقا کی مسجد مدینے میں ہے. سبحان اللہ. مدینے کی جانب نہ کیسے کھچوں میرا دین اور ایمان مدینے میں ہے. ایک ہے جنت تیری ایک ہے حجرا تیرا. میرے مالک بتا میں جاؤں کہاں. ایک ہے جنت تیری ایک ہے حجرا تیرا. میرے مالک بتا میں جاؤں کہاں. اس حجرے میں رب نے جنت بھیج دی. اس حجرے میں رب نے جنت بھیج دی. اماں عائشہ کا حجرا مدینے میں ہے. ماشاءاللہ سبحان اللہ. الفت مدینے سے یوں گی نہیں میرے آقا کی مسجد مدینے میں ہے. اور پھول کھلتے گئے پاڑی پڑھ کے صلی اللہ. چوم کر کہہ رہی ہے یہ باد صبا ایسی خوشبو چمر کے گلوں میں کہاں. جیسی خوشبو نبی کے پسینے میں. سبحان اللہ سبحان اللہ. میری الفت مدینے سے یوں گی نہیں میرے آقا کی مسجد مدینے میں ہے. میں مدینے کی جانب نہ کیسے کھچوں میرا دین اور ایمان مدینے میں ہے. ماشاء اللہ جی. مسجد نبی دے سین چ جی شوق کرام. ماشاء اللہ محفل لگ گئی ہے جی الحمد للہ جی. یاسر بگوی صاحب کہتے مدینے دی کیا بات نرالی جتھے ٹردار آ لوگو. اتھے ٹردار آ لوگو کون نالی. سبحان اللہ سبحان اللہ. چلو یار گوا چلیے صافے اگلی جا ملیے. چلو یار گوبا چلیے صافے اگلی جا ملیے. اوتھے نفل وی عمر آئے ہر شے ہریالیے. مکے تے مدینے دی کیا بات نرالیے. صدیق فاروق نرالے نے
ایتے پھل خوشبو والے نے اونا پھلاں وچ ستائے سونے باغ دا مالی اونا پھلاں وچ ستائے سونے باغ دا مالی ہر میں چلے آؤ اوے کنی سنو اکھیں ویکھ جاؤ میناراں وچوں گونج دیے جو آزان بلالی سبحان اللہ مکے تے مدینے دی کیا بات نرالیے حاجی صاحب کیا بات مدینے دی اگ پج دی سینے دی دل حسد بغض کولوں ہو جاندہ خالی مکے تے مدینے دی کیا بات نرالی ہے فرمان کلام اللہ پہلا کر ہے بیت اللہ اس دھرتی دے کیا کہنے اے تے کرما والی مکے تے مدینے دی کیا بات نرالی او غار ہرا سونی مکے دی فضا سونی غار سور دے کیا کہنے او تے شان والی مکے تے مدینے دی کیا بات نرالی جتھے ایتھے ٹر دارے آ لوگوں کون ندا والی سبحان اللہ سبحان اللہ ماشاء اللہ ماشاء اللہ ماشاء اللہ جی کیا دیکھو جی مسجد نبی سین دے وچ بیٹھ کے اللہ دے ولی ساڈے کول آئے دے نے دو شعر اور پڑھ دے دو سنا دے دو شعر ابھی نہ دشا پکے دشا تو ایک دو شعر توحید وچ پیار ہونے دے مدینے وچ ہر وقت بہاراں آقا دے مدینے وچ ہر وقت بہاراں نے پھلاں نوں پچھاں کیتا نیباں خاراں سبحان اللہ سبحان اللہ دے مدینے وچ دشمن دی کوئی گالی جویں آوے گی ایتھے دشمن دی کوئی گالی جویں آوے گی ایتھے قدماں وچ تھاں لے لئی قدماں وچ تھاں لے لئی مدنی دیاں یاراں سبحان اللہ سبحان اللہ سونے دے مدینے وچ ہر وقت بہاراں پھلاں پچھاں کیتے تے بادیاں خاراں سونے دے مدینے وچ وہ مدینہ شریف ہے جتھے حضرت علامہ احسان علیہ زہیر شہید رحمۃ اللہ اور انہاں دے حوالے نال دو شعر انشاءاللہ جڑے دل وچ رکھ دے نے ارمان مدینے دے بن جان دے کدی نہ کدی
ماشاء اللہ ماشاء اللہ دل وچ رکھ دین ارمان مدینے دے بن جان دے کدی نہ کدی مہمان مدینے دے تے میں سنیا مدینے تے جد پہلی نظر پیندی میں ویکھیا مدینے تے جد پہلی نظر پیندی دل کر دے ہو جائیے قربان مدینے نے تے ماشاءاللہ ماشاءاللہ کدی نہ کدی مہمان مدینے دے تے اللہ تیرا کی جاندا ہر سال جے کر دیویں اللہ تیرا کی جاندا ہر سال جے کر دیویں سارے مومن لئی سامان مدینے دے سبحان اللہ بن جان کدی نہ کدی مہمان مدینے ماشاءاللہ دل وچ رکھ دینے ارمان مدینے دے بن جان کدی نہ کدی مہمان مدینے ماشاءاللہ شہید رحمت اللہ علیہ دے درجات بلند آمین آمین دعا کیتی تڑپ بڑی رکھ دے سن اللہ تعالی نے کتھے بم دھماکہ ہویا کتھے علاج ہویا کتھے جنازہ ہویا کتھے اللہ نے انہاں نوں جگہ دتی اللہ نے درجات آمین تمام شہداء اہل حدیث دے اللہ درجات بلند فرمائے آمین آمین اے اقابرین دے حدیث دے دنیا تو چلے گئے اللہ نے میرے پاس آمین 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 جزاکم اللہ خیر و احسن الجزا ٹھیک ہے